لوڑی۔ چھڈ۔ وے کھچدا کاہتوں آ، چھڈ ایہنوں کھلی۔ السلام علیکم جی، کی حال چال آ؟ امید کردے آں ودھیا ہووو گے۔ ویلکم آ جی اج دے نویں ولاگ دے وچ تے بہت سارا پیار، بہت ساری رسپیکٹ۔ تے اج دا ولاگ کردے آں سٹارٹ۔ مکھیاں نے سب توں پہلاں تنگ کیتا، کیونکہ اج ہوا جیہڑی ویسے بڑی سوہنی چلدی پئی آ، ہو سکدا تہانوں آواز دی چھاں شاں آؤندی ہووے وچ۔ تے چشتی، صائم تے ہمدان ایہہ لگے سی کم کہ اج نا اپنا جیہڑا ریڑھا وا، اوہدا بیرنگ ٹٹ گیا تے بیرنگ لگ پئے پاؤن۔ ٹائر کھول لیا ایہناں نے، آہ دیکھو، آہ ٹائر پیا وا، آہ کھول کے سارا کھول کے سائیڈ تے سٹیا ہویا نا، گولیاں گالیاں باہر کڈھیاں ہوئیاں وا۔ اک ٹٹا، اک صحیح آ۔ اک صحیح آ تے ہن ایہہ لے کے آؤنا وا، گولیاں لے کے آؤنیاں وا۔ بیرنگ تے۔ چشتی نے ہتھ لبیڑے آ دوویں ای۔ یار، مڑ کھولنا تے آئی یار۔ کل بھائی ساریاں نے پچھیا، چشتی کتھے آ، جٹو کتھے آ، سارے کتھے آ؟ فیر میں کہیا وی اج ولاگ ای تہاڈے توں شروع کراں نا، تاکہ پتہ ہووے ساریاں نوں کہ ایتھے یبھدے پئے آ۔ ایتھے کم چ پھسے۔ ہیں؟ کم چ پھسے پئے۔ ہاں، کم چ پھسے آ۔ ایہہ ہن بیرنگ ابو لے کے آؤگا تے بیرنگ پاؤنا ہے نا۔ لو جی، تے جٹو صاحب، ہیلو کر دیو۔ ہیلو۔ ہیلو۔ کداں؟ ٹھیک اے؟ شعر سنا دے یار فیر۔ ہاتھوں کی لکیروں پر مت جا غالب، قسمت تو ان کی بھی ہوتی ہے جن کا ہاتھ نہیں ہوتا۔ واہ وی جٹو واہ۔ ککڑ وی کہندا سچا پٹدا اے۔ ککڑ نوں کی ہو گیا؟ ایہدا گل خراب ہویا وا۔ گل خراب ہویا۔ اصل دے وچ تسیں نا اک اچے سراں دے وچ گواتا، ایہہ ہن رولا بن گیا۔ میں تہانوں کہندا رہیا کنسرٹ نہ پھڑو، نہ شو پھڑو ایہدے۔ بس بھائی وقار نے کہیا سی، پھڑ لیا۔ نہیں نہیں، تسیں غلط کیتا نا، تسیں شو نہ پھڑو ایہدے۔ اج کل موسم شو والا نہیں ہیگا۔ سیالاں نوں ہوا گل چ وجدی اے، لو وجدی جدوں گاؤندا اے۔ ایہہ سیالاں نوں ویاہواں تے آپاں لجایا کرنا اے۔ ایہدے شو جیہڑے بک کرنے، 5-7 لکھ توں گھٹ بک نہیں کرنا۔ فیر تسیں 1.5-2 لکھ دے وچ شو پھڑ لیندے آ۔ اوہ 10 لکھ والا شو، اوہ 10 لکھ والا زور لا دیندا، شو تسیں 2 لکھ والا پھڑدے۔ یار، ہن اونیاں منگنیاں منگنیاں۔ ہاں۔ تے اس وچ تسیں جاندے آ وی چلو ویاہ والا، ویاہ دا کوئی 5، 3.5 آئے گا۔ اچھا۔ ایہہ اس وجہ توں جیہڑا نا یار، اسیں ہن جا رہے نوں لے جائی دا۔ ایہہ کہندا میں ویہلا نہیں رہنا یار۔ ایہہ ویسے مطلب کم والا وا۔ کم والا ہیگا۔ ہاں، وی بزی رہنا چاہیدا بس۔ ایہہ کہندا میں بزی رہواں، ویہلا رہواں تے کہندا نا میرا اک جسم جیہا آکڑ جاندا، لتاں دکھدیاں نیں، ہتھ کھچے جیہے جاندے نیں۔ تے ایہہ فیر زور زیادہ لا جاندا وچارا، فیر ایہدا نا گل جیہا پھڑیا جاندا۔ اوہو، رولا۔ میں تہانوں کہیا وی ایہہ میوزیشن جیہڑے تسیں لجاندے نا مگر، اوہ اوہناں دا ساوا ککڑ، اوہ فلانا، اوہ جیہڑا آپدی ککڑی، آہ پچھے جیہڑی کورس نہیں رکھی تسیں، ایہہ کم جیہڑا نا، ایہہ خراب تسیں کردے، ایہنوں نہ لجایا کرو۔ تیار کراؤنے نیں تے سویر دے سارے۔ اچھا اچھا، ہنے ہارمونیم تے بہاتے آ۔ آہ چیک کرو جی، گل ہو رہی اے ایس ککڑ دی۔ ایہہ جی ایہدا گل خراب آ، کہندے وی گاؤندا اچا۔ ہیں؟ ایدھر ویکھیں، لکھ لعنت ای۔ ایدھر آ لگے سی کم کرن، صفائی تھوڑی جیہی کر لین۔ بڑا ای گند پیا ہویا ایتھے۔ ساڈا گھر بنیا ہویا کباڑ، ڈسکاں رکھیاں۔ فیر زمینداراں دا حساب ایداں دا ای ہوندا۔ کیوں جٹ صاحب؟ کھلا ای ماحول کہ جتھے جیہڑی شے آئی۔ آہ کرسیاں ساڈے بیبے دیاں داج دیاں ٹٹ کاہدیاں گئیاں، ہن آؤنیاں۔ بیبے ساڈی ایہنوں سٹن ای نہیں دیندی باہر۔ اسیں تے کہندے آں بال لئیے چپ کر کے، ہن بالن مکا تے بال لو ایہناں نوں۔ تے ایہہ فیر بیبے نے کڈھ کے رکھیاں وا۔ ہیں بئی؟ کیوں بیبے؟ میں کہیا ایہہ ہن آپاں بال لئیے بھن کے۔ نویاں لیا دے نا مینوں تے بال لا۔ نویاں ہن نونہہ ای تیری لیاؤگی۔ نونہہ میری تے لے آؤنیاں، میں گل کردی آں، بالنیاں تے بال لو، نہیں میں کہیا دو دن آ کے تے ویہڑے چ بندہ ڈاہ لیندا وا، رنگ رونگ کر کے۔ ہاں، چھڈیں نا، اوہ ہاں کر، ہاں، آہ جیہڑا ٹائر پیا، ایہدے اتے آپاں لا کے جیہڑا ایہنوں سوہنا بڑا بنا کے، اوہ بڑا اک ڈیزائن چلیا ہویا وا۔ آہو، میں وی ویکھیا وا۔ ہاں، اوہ جھولے جیہا، ایہدے اتے آپاں پا دینا وا۔ ہاں، تے نم تھلے جاؤگی، نم ہوندی کچی، کڑچ تھلے۔ مطلب گل کتے وی نہیں کوئی ہے۔ سرے نہیں لگدی۔ سرے نہیں لگدی۔ تے ایہہ ہن تسیں آہ صاف کرن لگے، کی کرن لگے؟ اپنے کول لوہے دے پیپ پئے، اوہناں دا اتے جھولا بنا کے تے تھلے پیپ پا لوے سنگلے۔ سامان ساڈے کول وادھو آ۔ اسیں جو کھیس وا، کہندے ہوندے وی جہانی اکٹھی کر کے رکھی آ۔ سانوں ایں لگدا جیویں اسیں کباڑیے ہنے آں۔ ویکھو نا سامان ساڈا۔ آہ ساڈا بوہا اک پیا وا۔ مطلب جو وادھو ای آ، جو وی آ، سارا کجھ وادھو ای آ، گھاٹو کوئی نہیں گا۔ آہ پیپ آ، اینگل آ، ڈسکاں آ، ڈسکاں وڈیاں وا، 14 توے والیاں نا سیم؟ 14 توے، 14، 16 والیاں، آہو۔ نہیں نہیں، 16 والیاں۔ تے آہ 16 والیاں جی ڈسکاں وا۔ تے ایہدا تسیں حساب لا لو وی ایہدا کی حال ایتھے کیتا ہویا۔ تے ویچدے نئیں گے، ایہہ وی نال آ۔ تے گاہک لگا وا۔ ہاں، بہت لگے آ۔ ہاں، انھے۔ تے ریٹ جنے دیاں لئیاں سی، اسیں اودوں ودھا دینے آں وی وکن نہ۔ وکن نہ۔ ایہہ گند پیا روے، گند نہ نکلے گھروں، ہیں۔ گند نئیں کڈھدے گھروں اسیں۔ نئیں، ہن ایہہ نہ کہہ دئیں، ہن اکثر بندے کہن گے کہ رزق آ یا گھر دے وچ شے سوہنی لگدی۔ لوہا تے نئیں نا رزق ہیگا۔ نئیں، رزق اوتھوں کماؤنا اے۔ ٹھیک آ۔ ہیگا، ایہہ تے نئیں 4-4 سال رکھ کے تے نئیں نا کمایا جاندا۔ رزق آیا وا، اوہنوں گانہہ توریا وا۔ گانہہ توریا وا، کوئی گردش کرے، صحیح گل آ۔ کچھ کیتا وا، چلو فیر تے ہویا۔ اسیں جتھے آں تے اوہ پچھانہہ نوں اسیں لے آؤنے سامان، گانہہ نوں نئیں۔ گانہہ نوں نئیں، ایہہ اودوں دا پیا، 2-4 سال ہو گئے ایداں ای۔ تے آہ ساڈا جٹو آ جی۔ جٹو، روٹی کھا آیا کہ نئیں؟ کھا لئی کدوں دی۔ لے، آہ ویکھ بیٹھے دوویں جنے۔ کم کر۔ کم بندے روٹی کھانے۔ ہیں؟ کم۔ پٹھے تے میں وڈھے آ نا۔ آ لے۔ لے۔ دسو۔ بولے تے ویکھ کی آیا، وکھائیں۔ بولتے کیا ہے؟ بول پاٹ۔ وڈھ پئی گھروں۔ چپیڑاں وجیاں نا۔ کٹ تاں نئیں پئی۔ چپیڑاں نا۔ رات ایہنے کیہڑی کیتی؟ ہاں۔ رات والے نوں کہندا بھانڈے دے دے مینوں۔ اچھا۔ بھانڈے چک کے باہروں تے لے گیا گھرے۔ کیہڑی کیتی، دس ماڑی جیہی۔ بھانڈے کیہڑے؟ جیہڑے علی کولوں کھوہ کے لیائے تسیں، میں دے کے آؤنا گھرے۔ کوئی وی نئیں۔ ٹانڈے۔ ٹانڈے۔ بھانڈے نئیں یار۔ ہاں۔ ٹانڈے سی۔ ہاں۔ مینوں کہندا کہ میں یار میں گھر لے جانا تے شوکی ماراں گا، میں اوتھوں چک کے لیاندے نیں۔ اچھا۔ اور جا کے نا میں ٹانڈے لے کے آیا، ٹر پیو۔ گھرے رولا پا تا ہے جا کے۔ باہروں تے میں لیایا فیر۔ نئیں، توں ای لیایا، توں ای لیایا۔ لو جی، روٹی شوٹی کھا لو تے ایمبر نوں نا آہ ہن دانے جیہڑے کل وادھو بھنتے سی، ایہہ پا دیو۔ ٹھیک آ۔ تے موسم اج بڑا سوہنا، جیہڑا مرضی علی آپاں کم کر لئیے، اللہ دی قسم، دوپہرے دن دا۔ ہیں؟ اگے وی دوپہرے دن دے کردے سارے۔ نئیں، اج دھپ ہے نئیں گی۔ بنا لو فیر۔ میں آپ آپدے ککڑیاں بناؤنا۔ آہو، ہاں، میں نے کنیاں ککڑیاں لئیاں؟ لینا تے بہت، مر جانیاں، اللہ خیر کرے۔ اچھا، ایہہ جیہڑی کوئی شے لیندا نا، اوہ لگی جاندی آ۔ آپدے بڑھے سارے بیڑا ہوندا۔ نئیں، نئیں۔ اوہدا ریٹ we گھٹ جاندا، جیہڑی لئی دی اوہ مر وی جاندی۔ ایہہ تیرے ابے نے کل والے ولاگ چ ساری داستان دس تی سی۔ اوہنے کہیا زمینداراں نوں، ایہہ میرا سنیہا وا کہ علاقے دے زمیندار جیہڑے آ نا، اوہ مینوں فالو نہ کرن۔ نہ، نہ، اوہ مینوں پیسے دیو سارا میری فصل دے، تے میں فصل بیجنی چھڈ دوں گا، تہاڈا فائدہ ہو جاؤگا۔ اچھا۔ ہاں، اوہنوں لگ گیا پتا کہ میں بھورا ای آں۔ وی جیہڑی بیجنی آ، اوہ تاں اوہ چ گھٹ آئی آ۔ ریٹ 3100 سی، 2200 آ گیا۔ جدن تہاڈی آ گئی تے 2100 ہو گیا۔ اجے کھڑیاں بہت۔ 1800 ہو جانا ریٹ، پت۔ خیر۔ رس چوسنا ٹانڈے نے ایہہ۔ نئیں، ساریاں نے چوسنا۔ نئیں، اک ماتا سی جیہڑا رس چوسنا سی، ہیں؟ جنی نکلی اوہ نکلی ہونی 80۔ ٹانڈا سک جو مرضی کر لو، تہاڈی ہر شے مکی تے ای آ۔ پہلاں تہاڈی ہر شے دھنیے تے سی۔ کیوں جٹو؟ اوتھوں رگڑن نوں وی نئیں مرچ لبھدا۔ آہو۔ اوہ وی سک گیا۔ دھنیا بہت ویچیا۔ نئیں، جنا وی آ، بہت 12,000 دا ویچ تا، مینوں لگ گیا پتا۔ کیوں وی؟ ہن تہاڈی ہر شے مکی تے آ۔ ایداں ای آ کہ نئیں؟ مکی توں بعد تلاں تے آ۔ مکی توں بعد تلاں تے آ۔ مطلب تسیں نا تلاں توں بعد فیر نویں نال مکی بیج دینی، مکی۔ مکی بیج دینی آ۔ کم کوئی نئیں کرنا، بس رکھی آ شے۔ لوکاں پتا نئیں کنے جہان نوں ایہناں نے لارا لایا، ہاں، تہانوں ایداں آپاں فلان جیہڑی شے دے پیسے نا فلان دے دینے، ایداں ای نئیں؟ 1.25 لکھ دی ہو جوگی، ہور اوہ کنے دی؟ نئیں، 3 لکھ دی ہونی۔ 30 لکھ روپیہ دینا۔ اچھا، ایہہ وی انگلاں دے پیسے گندا پہلاں ای۔ ہاں، ہے نا؟ ہاں۔ ایہہ وی انگلاں دے پیسے گندا تے پیو وی انگلاں دے گندا۔ ہے نا؟ ساری انگلاں تے چڑھے ای نئیں پیسے۔ انگلاں تے پیسے چڑھ جاندے آ، بٹوئے چ نئیں آؤندے۔ ایہدا حساب کر، آلو لدن گیا میں تن گٹو لدا تے۔ اودن توں کیہڑی کیتی سچ؟ آلو دے گٹو گھٹ لدا گنے توں۔ کداں؟ بیڑا بھون لگا ساڈا۔ کنے سی؟ گھٹ سی۔ 27 گٹو، 33 گٹو۔ فیر میں تیری گنتی تے۔ کیویں، میں تاں ویسے ای گنے، تہانوں دسیا ایویں ای۔ ایویں ای۔ اج مینہ مینوں لگدا وی پؤگا، پر اللہ نہ کرے، نہ ای پوے۔ گراؤنڈ یار گلا ہو جاندا 3-4 دن۔ لو جی۔ آہ موسم دی صورت۔ لو جی، لگدا ایہناں نے صفائی سفوئی جیہڑی ایہناں نبیڑ ای دتی آ۔ اوہ تھوڑا جیہا کھونجے لین لا تا، ودھیا کر تا نظام۔ چودھری صاحب ہنے آ جاؤ، لنگھیو، سناؤ۔ کی حال آ؟ ودھیا۔ میں ویکھیا تیرا سکوٹر اگے آیا۔ ہور بئی، ساریاں دا کی حال آ؟ سارے وی ٹھیک ای ہون گے چودھری۔ میں کہیا وی منڈا غائب ہو گیا، پتا نئیں کتھے۔ بس ماڑیاں خبراں دے نال پہنچیا ایتھے اپنے کولے۔ مینوں کہندا فون تے وی میں آؤنا، میں کہیا آ جا، آ جا، بھجیا، میں ویٹ کردا تیرا۔ کم کار بھائی بہتے سیگے۔ ہاں۔ آہ لگدا خزانے دی کنجی آ۔ خزانے دی آ چودھری۔ ہیں؟ فون میرا رب ولوں ٹٹ گیا۔ ہاں۔ خزانے دی کنجی گئی لبھ بےبے جی۔ ایہہ ہن آپاں کڈھاں کوئی چار پیسے تے فون لے لینا وا۔ فون کتھوں کڈھاں گے؟ ہو گیا۔ آہ خزانے چوں؟ آ ویکھ۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ ایہہ کالا ہو گیا نا ہن ایہہ۔ ایہہ پانی ڈگ پیا؟ آہو، اوہ کہندے کالا میرے پیو دا سالا، اوہ حساب ایہدا بن گیا۔ ایہہ ہن مینوں سر درد بن گئی یار۔ اوہ بہت ٹینشن چ آ۔ ہیں؟ موٹر سائیکل خراب ہو گیا یار۔ اک ایہدا ملازم بھج گیا، میں اودوں دسیا سی وی ایہہ اج کل پٹھیاں تے آ، تے ایہدے نا ملازم ایہدا چلا گیا وا تے ایہہ اج کل پٹھیاں تے ہویا ہویا چودھری صاحب ہونی۔ تے اللہ ہی خیر کرے، پتا نہیں کی مسئلہ بنے گا۔ جوانی رل گئی آ، ہن پتا لگا مینوں۔ کیوں؟ ایڈے اوکھے کم۔ پا پا کے پٹھے اوں میں مر گئی آ، اتوں راتی آ پانی لاؤندی، اوہ پانی ڈگ پیا۔ ہاں۔ موٹر سائیکل تھلوں اوہ گیا سیگا مربعے، اوتھوں کھڑا کیتا، کسے نیانے نے سٹتا، اوہ تھلوں ٹٹ گیا کک جی۔ ہن اوہ سیٹ کرانی، خرچہ ہو گیا بہت۔ ایہہ ہن کی ایہدا حل آ؟ آہ کنجی۔ ایہہ کنجی دے وچ سودا ہی آ فیر۔ چلو کھان نوں نمکو تے لبھو گی۔ اوہ ہے نہیں گی۔ آ پیا تاں رکھ جانا۔ بےبے، کوئی گل آ، بندہ پچھے۔ آہ تہاڈی خزانے دی چابی لبھی آ، اوہ میں کہیا وی کوئی شے لبھو، کہندا کچھ نہیں، ایہدے وچ صرف سودا پیا۔ میں کہیا کھان نوں نمکو لبھو، کہندا اوہ وی مکی ہوئی اے۔ نہیں، نمکو اسیں لیاندی نہیں نا، لے آئی دی نہیں ہن۔ 10 دن بعد میں اج آیا تے خزانہ تسیں ویہلا کرتا۔ ویکھ لے فیر۔ آ دعوت دا ناں۔ اوئے! اللہ۔ بےبے، دعوت دی گل نہیں کرنی ایتھے۔ اینیاں دعوتاں ہوئیاں پئیاں نا، ہن تاں دعوتاں گئیاں پئیاں۔ پہلے گھوڑی لئی، ایہنے کہیا دعوت اپنی، آپاں ایں کرنا، ایہہ کرنا، سسٹم پلان بن گئے۔ فیر اوہنے کہیا ہن میں موٹر سائیکل لے آواں، آپاں نا باہر ہوٹل تے کرنی جا کے۔ میں تے موجے نے پتا نہیں کی کی سوچیا۔ موٹر سائیکل آ گیا بھائی، کوئی شے نہیں۔ مینوں اودھروں میسج کیتی جاندے بندے وی توں ہجے دعوت نہیں کھادی۔ میں کہیا کھواوے تے بھائی کھاواں ہن۔ ہن ماشاءاللہ اے سی وی لے لیا، ہن اوہدی وی کوئی شے نہیں۔ لے، توں مڑ کے کہنا اک واری منڈا ویاہ لئیے، منڈے دے ویاہ تے کھواواں گا تہانوں۔ ایہہ وڈی گل ہی آ فیر۔ آ ویکھ لے، ہن اوہ من گئی اس گل تے وی ہن منڈے دے ویاہ تے ہی۔ بھائی، میں دسن ڈیا واں کہ دعوتاں جنیاں وڈیاں ہون گیاں، اونا ہی سواد آؤگا۔ بھائی، تسیں چھوٹی چھوٹی دعوت دتی جایا کرو سانوں۔ نہیں، اسیں نہیں چھوٹی دینی، اسیں ہن ویاہ تے ہی۔ فیر اسیں کل نوں کہنا، کیوں وی؟ فیر کہنا منڈے جمے تے۔ آ برش کرن لگی اے، چٹی چنی لے آ تے میں موٹر سائیکل لے کے آیا۔ آپاں چلیے، ایہدا کریے ہن آ پرسوں ہی۔ پرسوں۔ آپاں لبھ لینا ہن روٹی تے فیر کھانی آ، ہن ساڈی تے مجبوری۔ اچھا، روٹی دے چکر دے وچ ہی ایہنے مینوں کتے نہ کتے، اوہ کی کہندے ہوندے آ وی لولی لنگڑی کانی جو لبھی۔ بےبے نے انگل رکھ دتی، اسیں اوکے کر دینی اوہ ہی۔ گھر گھر اسیں بوہا کھڑکائی، جداں انھا جھوٹا مینہ منگدا۔ اسیں دوویں ماں پیو چل جانے آں، اسیں کڑی منگدے۔ تے تہانوں کسے نے آؤن نہیں دینا، اوتھے ہی بنھ لینا تے منڈے نوں چھڈا کے لیاؤنا پینا۔ منڈا دے دینا تے کہنا منڈا لے لو بھاویں کڑی دے دیو، اک کم کر کے سانوں تورو ایتھوں۔ ہاں۔ دعوت جوگا کرو۔ یا ایہنوں گھرے رکھ لو، گھر جوائی بنا لو۔ ہن جدوں پوتا ہویا اودوں کھواواں گے۔ نہیں تے میں ویاہ تے، ویاہ تے۔ او نہیں، میں ایہہ مندا نہیں بھائی، مینوں نہیں منظور ڈیل۔ اچھا چل، بہت نہیں لما جانے، کوٹھے کر لا، چل اس توں۔ او نہیں فیر نہیں لے۔ یارا ہنے تے پے گئے۔ او یار، ایہہ بھاویں تسیں کل پا لو، میں اج کھاؤں۔ جا لیا اوئے سموسے پھڑ کے دو۔ Very good. کتھے چلا؟ اچھا، اچھا۔ سموسے، واہ تیرے واہ۔ میری گل سن لا۔ او میں لے سو اوہدے کول، میں پائیا جلیبی نال جاواں، دو سموسے ایویں کھا لینا اوہدے کول کھڑا کھڑا۔ فری چ وی۔ ہاں، ایہہ نیش آ۔ آ ہن مینوں کہندا دو سموسے کھوا لیا۔ ایہہ دو سموسے والے کم آ۔ یس! لو جی، گل ایہہ آ۔ آ جا۔ لو جی، گل ایہہ آ وی شرم مکی پئی آ۔ الحمدللہ، مسئلہ مسائل ایہہ آ رہیا اے کہ ایہنوں دعوتاں the tension پئی آ، مینوں ایہدے فون دی آ، فون ٹٹ گیا، خراب ہو گیا۔ فون ٹٹ گیا، میں اج ایہہ اللہ، میں موجے واسطے سفارش کیتی، 10-10 روپے سارے جنے دیو، اوہنے فون دے پیسے دینے آ۔ تے ایہدا فون سستا اے تے روپے 5-5 دے دیو تے بہت آ۔ نہیں، ہن جے منگنے آ تے فیر نواں لے لے کوئی چنگا، ہے سائیں آدمی نا ہن۔ چلو، 20-20، 20-20 جی، 20-20۔ ہاں، تے 20-20 کر تے فون نواں ہووے۔ بھائی، گل ایہہ آ، اللہ تینوں دوے فون نواں۔ اللہ تیرا ملازم وی تینوں دوے، تاکہ نا اوہ تے 20-20 دی گل ہوئی سی، اوہ کتھے؟ ہیں؟ آ 20-20 دی گل ہوئی سی۔ بھائی، ہن ایہہ سارے بندے تے آپدے ڈیپینڈ آ۔ منگنی پائی آ۔ وقار دا نا فون ٹٹ گیا، یاد آ تینوں؟ تے اوہ اپنے گھر ڈیری ٹٹا سی۔ 27 لکھ فالوور آ اوہدے۔ ہاں۔ کہندا مینوں سارے 1-1 روپیہ دیو۔ سینڈ کرو وی توں زمین دا کلہ لاؤنا بندہ اوتھے۔ کہندا 27 لکھ روپیہ ایداں دا ہونا۔ اوہ حساب آ وی بہت بندے نہیں یار، کوئی ایویں 1000 بندہ 20-20 بھیج دیو، ہیں۔ آ تے اپنا چنگا بڑا، میں تیرے برابر لے لینا میں۔ ہو سکے وچ ویکھ کے۔ اوئے آ ویکھ لے۔ او کچھ نہیں ہوندا۔ ایتھوں لبھدا وی کچھ نہیں، ایتھے رہندا وی کچھ نہیں۔ ایہنے کہنا، لے میں چلاں، میں نہیں رہنا۔ نہیں، تہاڈے بندا ہی رہنا۔ آ میری سیٹ کھا گئی آ، ہن آ ویکھ لے۔ اوہ کتے نئیں کجھ، یقین منو۔ آ ویکھ نا، آ پہلاں وی ایداں۔ اوہ پراں ہو جا، سارے ایں ای رہندے، ایں وی کر لیا کرو کدی۔ آ وچھی وی ایس کم تے لائی آ۔ وچھی آ۔ اوہ وچھا آ، ویکھیا صاحب۔ او چشتا آیا، چشتا۔ چک دے اگلا ٹائر۔ نئیں، نئیں۔ ٹائر موہروں چکیا نئیں رب ول نوں۔ چک دے۔ لو جی، آ گیا۔ اوئے ہولی او جہاز، ہولی۔ جے میرے موٹر ٹٹ گئی نا پت بتی۔ ہاں، توں وی چلنا وا۔ لے۔ او پٹھے پا دیا کرو ہاں بورا ایہناں نوں یار تسیں۔ اوئے اوہنوں ویسے تے آ پیار آ۔ کیہدا نام ای؟ اوہ سنگھدا اے۔ ہاں، ٹھیڑ سنا دے مینوں، میں تینوں ڈٹھاں۔ اوہ سنگھ کے محسوس کردا پیا۔ کیہڑا سنایا سی؟ اج میں وی سنایا سی اک۔ کیہڑا؟ سنا۔ اوہ میں ایڈا سناؤن والا نئیں ہوندا شعر میرا، تینوں پتا۔ شعر ہوندا اوہ۔ ہیں؟ گلیں باتیں شعر ہوندا۔ لکھاں والا۔ ہاں۔ عام شعر نئیں سنایا کدی آپاں۔ ہاں، لو جی، باقی نا آ جیہڑی ریڑھی ویچی سی، ایہدے پیسے دے دیو۔ او یار، کھاد پا تی۔ لے اللہ۔ ربا، کدی سانوں وی تے دؤں گا۔ کہ روڑی؟ ساڈے وی سن لا۔ روڑی؟ پر میرے اپنے روڑی فری چ چکا تی یار۔ میں کہیا کمال۔ میں دسدا، اسیں نا روڑی فری چکاؤندے آں ہر واری۔ اک گھر آ اپنے ایتھے، اسیں اوہناں کول ٹانڈ لین گئے آں، روڑی چکی اوہناں نے واہوا۔ ہاں۔ مکی، پرالی لین گئے آں۔ کہندے 8000 نوں نا ٹرالی اے۔ 12,000 نوں ٹرالی۔ ساڈے روڑی فری پائی اوہناں نے چک کے۔ ساڈے نئیں پائی۔ بڑا یار وی سنگ شرم آئی یار۔ میں کہیا کڈی ماڑی گل آ یار ایہہ۔ اوئے، اوئے، نئیں، نئیں، اوئے، نئیں، اللہ دی قسم نئیں۔ جانور ای۔ دینا ایہہ میں تینوں دساں۔ اوہ بھجا اکو واری، میں کہیا پتا نئیں ایہنوں کی ہویا ای۔ ایہہ گاؤ ماتا جا پینی ایتھے اج۔ اوہ اپنے سر چ مار کے کہنا سی، بس فری چکائی آ۔ ہیں؟ سکوٹر نالوں۔ آ توں گھڑی لائی پوتے دے نوں لڑ جاؤں گا ہن، تاں کھنج تے پیر رکھیا توں۔ ہاں، لے، اوہنے کہیا میں تیرے ورگا لنگڑا۔ ہن سدھا ہو کھڑو ہاں، گھڑی پا کے، ہاں، سدھا ہو۔ ہتھ چھڈ نا چار سپیڈ۔ ہتھ۔ آ لے۔ اے، آ لے، گل ہوئی چوری۔ ایہہ گل مشہور کیتی، مینوں اودھر میسج آیا بندے دا، میں کہیا بھائی تینوں کیہنے دس تا ای؟ وی توں بال مار کے ڈِگ پیا۔ بال مار کے کہندا مینوں۔ اصل دے وچ نا، ایہدا رولا ایہہ وا کہ ایہدی نا اک لت جیہڑی گھٹ آ۔ اوہ مطلب، اچھا۔ میری سن لا گل۔ اوہ اک آ گیا نا، رشتہ ویکھن آ کے، میرے ورگا سیگا۔ ہاں، ہاں۔ اوہ کسے نے اوہناں نوں فون کر کے کہہ تا وی منڈے دا نا لت دا مسئلہ۔ ہاں، ہاں۔ تے اوہ ماں بیٹھی، اوہنے کہیا، بھرا گیا سی وڈا تے بھین پراں گئے سی۔ اوہ ماں نے کہیا وی پت ماڑا چل کے وکھاویں نا۔ اوہ منڈا اوتھوں گیا تر کے وکھایا۔ اوہنے کہیا ٹھیک آ۔ اونے دن وڈا بھرا آ گیا۔ اوہنے کہیا وی، اوہنوں وی پتا لگ گیا اونے دن۔ اوہنے کہیا ماڑا پت چل کے وکھاویں نا، اوہ اوتھوں گیا، اوہ مڑ کے آ گیا، ہوئی صحیح۔ بھین آ گئی۔ بھین آ گئی، اوہ بھین نے کہیا نا بھائی وی چل کے وکھائیں تھوڑا جیہا۔ اوہ پراں اوہدا منڈے دا پیو بیٹھا سی۔ کہندا پت ایویں کر، اوہ گیند چک لے، ایہناں نوں اک اوور کرا کے وکھا دے ساریاں نوں۔ آہو، صحیح گل آ۔ ٹھیک آ۔ نئیں، سانوں پتا اے تینوں اوور کراؤن دی لوڑ نئیں ہیگی۔ سانوں پتا اے کہ رات نوں جیہڑی نا نئیں، تے اوہ حساب تیرا وی جس طرح توں مشہور کرا رہیا، مینوں گینداں لیا کے رکھنیاں پینیاں۔ نئیں، تیری لت۔ پراہنے بہن تے میں نال بھتیجے نوں لے کے تے اوور کراؤن لگ پاں، منڈا ٹھیک آ۔ ہیں؟ ہاں، بالکل۔ جھنڈی لا۔ او یار، آہ بہت کم کیتا، آہ توں پنچھیاں واسطے وچ چڑی چک، جیہڑے اوہ ڈبے لائے آ۔ اوہ بچیاں واسطے بڑا کم کیتا یار، کیا بات۔ اپنے لئی اے سی، موٹر سائیکل، فون، گھوڑیاں، پنچھیاں نئیں، کجھ نئیں۔ آہ ساڈے ورگے پنچھی آ۔ آہ پھڑیں ماڑا جیہا۔ ایدھر ویکھ میرے ول۔ لکھ لعنتی۔ میرے ول ویکھ۔ او تیرے تے۔ آہ میرے ول ویکھ۔ او ایدھر پینی چاہیدی لعنت، ایدھر پا۔ پتا رولا کیوں؟ کنی واری تینوں کہیا میں؟ او پیسے توں دینے کہ میں دینے؟ اوئے، اوئے، نئیں، نئیں، نئیں۔ پیسے کنے دینے؟ پیسے میں ای دینے تینوں۔ میں کہیا تینوں پیسے بھیج دوں گا، توں جا تے یار، اوتھے ہن نہ آن تے میں پیسے بھیج دوں، توں ATM چ بھیج، پیسے دے آ مینوں، آ میرے پیسے دے ہنے لے کے آؤنے۔ 0325 360 5012۔ آ مار جاسکیش۔ مار۔ دے، جٹ چیلنج کردا، دے پیسے۔ 0325 360 5012 جاسکیش۔ بھاجی۔ میرا یار نا والٹ یار۔ Oh my God, oh my God. او میں چلاں، یا میرے سر چ پھیر مار دیو کوئی، یا مینوں جان لین دیو۔ یار میرے راہ چ پیسے لگدے نیں۔ صحیح دس کے کوئی کجھ سکھیا لو۔ کیہڑا؟ ایہہ والا ہن کی کہیا سی، دوبارہ کہہ ہاں۔ میرا یار چوری کدھرے والٹ ڈگ گیا۔ Oh my God, yeah my God, wallet ڈگ گیا۔ یہ لو جی۔ اچھا، شغل میلہ واہوا ہو گیا وا، گلاں باتاں واہوا ہو گئیاں۔ عثمان، باقی انشاءاللہ آپاں جلدی نا، کوئی نہ کوئی نا، جلدی پلان کردے آں تے بہواں گے، اتوں عید آؤن والی آ۔ آئے آ خدا دا واسطہ، جلدی پلان، اتوں ای، ایہنے ہن عید والے گوشت تے لینا، مینوں اس گل دا پتا۔ شاپر توں اکٹھا کرنا، مینوں تیرا پتا بہت سارا۔ میں اک گل کہنا ای نئیں چاہندا ہن ایتھے۔ ولاگ واہوا لما ہو گیا اپنیاں گلاں والا۔ میں نا اوہ گل ایتھے اللہ دی قسم نئیں کرنا چاہندا ساریاں سامنے، نئیں تے میں تیرے کٹے والی گل دس دینی ایتھے۔ نئیں نئیں، کٹے والی گل کی، کٹا لے لے بندہ جڈا مرضی کٹے، شاپر توں اکٹھے کرنے آ۔ یار، ہو گیا نا چپ۔ میں بول پینا، میں بلاؤنا۔ یار، جنہے جنہے وی کٹے والی گل سننی اے، کمنٹ کر کے دسو جی۔ اوئے، کٹے، آہ تیرے ککڑ بڑے سوہنے یار، ڈیرے والیا۔ آ گیا نا لت تھلے۔ او نہیں، نہیں یار، توں فیر غصہ کر جانا، فیر توں بھرا والی گل نہیں، میں تینوں دساں ڈیرے والیا۔ آہ ویکھ بڑا لو جی، ماشاءاللہ، بہت سوہنا لگدے پئے گاواں سکولاں۔ لو جی، چودھری ہونی چلے نیں۔ میں آیا آپ، میں کہیا جی ہن اینے دن ہو گئے آ۔ ہاں۔ پتا نہیں میرے جیہڑے فیملی والے بندے ہن میسج موسج کیتے کہ نہیں۔ نہیں بھائی، ہر بندہ تیرا پچھدا، سمان نہیں آ رہیا۔ تے نہیں شرم آئی ہونی بئی میں ڈیرے جا کے ماڑا جیہا جھٹ چل جاواں اوتھے۔ یار میں یقین من جا، کدے کتے پھسیا، کدے کتے، میں نا عجیب و غریب جیہی۔ پتا نہیں کیہڑے پاسے پھسیا، مینوں تیری سمجھ نہیں آؤندی۔ نہ تیرا ویاہ ہوندا، نہ تیرا کوئی پھسے نکلدے، دوویں کم نہیں ہوندے۔ کتے نکلے تے ساڈی جان چھٹے۔ چل بھج۔ چل ٹھیک آ، آویں شامیں۔ اوکے، ٹھیک آ۔ آ جی، سمان صاحب تاں پہنچ گئے گھر نوں۔ ہن دھپ بڑی، آپاں وی 10 منٹ ریسٹ کر لئیے، مطلب تھوڑی دیر، فیر نکلدے آں باہر۔ لو جی، باہر نکلے تے حالات واقعات بدلے پئے آ ایتھے۔ کہندے موسم بہت سوہنا ہو گیا۔ سویر دا آپاں ویکھدے پئے سی کہ موسم جیہڑا نا اوہ سوہنا ہون ہون کردا پیا۔ تے ایدھروں تے بہت ہی نھیری جیہی بنی آ۔ ایدھر جیویں پورا نا بدلوائی جیہی ہوئی آ، بدل گجدا پیا وا، مینوں لگدا شہر مینہ پیندا۔ تے اپنے ہلے بچت ہی آ، پر بدلوائی جیہی واہوا ہوئی آ۔ مینہ کتے کتے لگدا صحیح آ تے کتے کتے لگدا وی نہ پوے۔ اصل دے وچ پنڈ دے وچ مینہ مینوں تاں تھوڑا جیہا ٹھیک نہیں لگدا کہ یار چکڑ بہت ہو جاندا، پٹھے پاؤنے بڑے اوکھے مینہ چ۔ تے جیہڑا وا اوداں شہر چ مینہ بہت پسند آ، تے پر جدوں مینہ پیندا وا تے مٹی دی خوشبو، فصلاں دھوتیاں جاندیاں، اودوں سوہنا لگدا۔ پر سمجھ نہیں آؤندی وی پینا چاہیدا یا نہیں۔ باقی جی کہندے ہوندے جو رب دی مرضی ہونا تے اوہی آ، اسیں تاں صرف گل ہی کر سکدے آں۔ لو جی ماشاءاللہ، آہ چیک کرو۔ کنی سوہنی لگی جاندی۔ لو جی، آہ ماحول چل آ، سامنے بھیڈاں چردیاں پئیاں۔ تے ساڈی رانی کھڑی آ چھاویں آپدی، جیہنے تے چھاویں کھڑی سی، ہن تے رب نے کرتی چھاں چارے پاسے۔ تے موسم جیہڑا بہت سوہنا، ہلکی ہلکی جیہی کنی ڈگن لگ پئی آ۔ ایمبر، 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 بول کے وکھا دیا کر نا ساریاں نوں۔ جو تینوں واز ماردا میں، بولدی کاہتوں نہیں ہیں کملو؟ او جی ساڈی ایمبر رانی، ایدھر آ، ایدھر آ میرا گڈا بچہ۔ ہاں، اے گندا، اے، ایدھر، ایدھر آ۔ اچھا، غصے کرنے، غصے کرنے توں، غصے کرنے، میں اج غصے کرنے آ میرا بچہ۔ چلو جی، کھول لئیے ہیں۔ لٹے گئے۔ میں ایمبر پھڑی سی، اج میرا حال آہ ہویا۔ اوئے ایمبر، آ تیرا بھلا ہو جا تیرا۔ ویکھ کداں راضی آ، خوش آ۔ ایہہ تاں پوری خوش آ، مینوں بھرتا مٹی نال۔ میں اللہ دی قسم لیونے نہاتا سی۔ پرے ہو جی۔ او۔ ساری شرٹ ہی برباد ہو گئی۔ اوئے ہوئے، شرٹ میں پورا ہی ہو گیا۔ اوئے یار، نھیری چیک کر۔ طوفانی ہی رات ہے۔ آہو۔ اوہ کبوتر اپنے آ؟ نہیں، جنگلی نیں۔ جنگلی، اچھا، فیر ٹھیک آ۔ اپنے تے کرم والے کھڈے ہی پئے نیں۔ لو جی، اپنیاں گاواں خوش ہو گئیاں اج۔ ایمبر رانی ساڈی پوری خوش آ، مینوں لگدا، ویکھیں نا۔ ہائے، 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 ہائے۔ مٹی دے وچ تہانوں کجھ نظر وی نہیں آؤندا ہونا، پر ایمبر تاں نظر آ رہی۔ ایمبر نظر آ رہی اے۔ ایمبر نے جیہڑی کیتی، میں ہلے اندر چھڈی آ۔ ایمبر نے دھدڑ اڈائی اکو واری، اودھروں نھیری ڈاتی، اودھروں ایمبر نے ڈاتی، اوہ میں بھر گیا سارا ہی، اوہ جاندا لاندا لاندا۔ اکھاں میرا خراب اکھاں۔ نہیں، نہیں، کر۔ لو جی، فائنلی ہلکی ہلکی جیہی کن من جیہی آ گئی آ۔ موسم بہت سوہنا بن گیا۔ بدل وی آہ ویکھو تریا جاندا اگانہہ نوں۔ بھا کتے ہور جا کے بہہ لا، ایتھے تے چکڑو چکڑی نظام ہو جانا۔ جے چکڑو چکڑی ہو گیا تے فیر اسیں کی کراں گے؟ میں تاں نہاتا دھوتا رہ گئی۔ کہندا اوہ کی ہوئی نا، میری نک تے مکھی بہہ گئی۔ میں نہاتی دھوتی رہ گئی، میری نک تے مکھی بہہ گئی۔ میرے تے منہ تے چکڑ بن گیا ہونا مینوں لگدا، جنی مٹی پئی آ۔ لیکن تھوڑا جیہا کتے ہور نا، چار کو کنیاں ہور ڈگن، فیر آپ بند کر دیے۔ یار ماشاءاللہ۔ گا، گا، گا ہن۔ ہے بھائی، یہ جو ہلکا ہلکا سرور ہے اگے۔ یہ تو یار ہن تھوڑے نہیں یار گائے لگے یار، تھوڑے ہور سر چ جاندے پئے۔ ہن تھوڑے سر چینج ہو گئے۔ ہائے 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 یار، ہن اینی آہ مینہ منگدا میں، آہ موسم منگدا، ربا اینا ایداں کو دے دے بس۔ ایمبر نوں چیک کر۔ تے ساڈی ایمبر ماشاءاللہ رانیے نی رانیے۔ ہائے ہائے ہائے۔ چس ہے جی ایمبر۔ پوری ہے۔ بارش ایس ٹائم جیہڑی نا زوراں چ ہو گئی شروع ہن۔ او وے چاچا وچارا۔ چاچا جیما او۔ آہ بکریاں بھیڈاں لئی پھردا وا۔ پر تسی صرف ویدر چیک کرو۔ اوئے ہوئے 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 ہوئے، میری نویں سکوٹر، میری پارو۔ اوئے، اندر لیا، اندر واڑ اینوں۔ ظالم انسان۔ اوئے یار۔ ہاں بئی۔ کیہڑا؟ کتھوں پاٹا؟ کداں؟ او لے۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ موٹر سائیکل صحیح ہے؟ موٹر سائیکل بچ گیا، میں ہاں۔ تیری خیر آ۔ ہیلو۔ اوئے۔ تیری جے واچھڑ۔ ٹیکے لگدے نیں ایداں۔ ہیں؟ جیویں ٹیکے ہوئے۔ واچھڑ وی تے ٹیکے وی ہیں۔ اوئے، تیز ہو گیا کم۔ کچھ نہیں ہوندا، کچھ نہیں ہوندا، پھر وی رہن دے اج۔ کیہڑی شے ویکھیا؟ ہن پھڑ لو، پھڑ لو ایمبر نوں۔ اللہ خیر کریں، اولے آ گئے، کاکڑے لگ پئے پین۔ جلدی پھڑ لیا، جلدی ایمبر نوں لیا جلدی۔ اوئے ہوئے ہوئے ہوئے، ربا، ربا تیرا آسرا، تیرا آسرا، تیرا آسرا، پھڑ لا۔ اولے آ گئے، جلدی پھڑ لا گھوڑی۔ سیم جا یار۔ لو جی، ایمبر بنھ تی ایتھے لیا کے۔ کاکڑے شروع ہو گئے سی، پر شکر آ رب دا، ہٹ گئے۔ نکلنا پیا آپ ہی، مینہ دے وچ وڑنا پیا۔ تے بارش جیہڑی کافی زیادہ ہو رہی آ۔ پر دعا ہن ایہہ آ وی رب روک دیوے۔ ایداں لگدا جیویں دھپ نکلدی پئی آ، لیکن دعا ایہہ آ بس روک دیوے بارش۔ ہن واچھڑ بہت آؤندی پئی اندر۔ گاواں تے تھوڑے ہو گئیاں سکون چ۔ ایمبر وی ساڈی واہوا زیادہ وچاری گھابر گئی سی نا مینہ توں۔ ہاں۔ بس۔ بس۔ لو جی، تھوڑا جیہا جیہڑا مینہ ہے نا رک گیا۔ میں ایسے گلوں ڈردا سی وی آہ جیہڑا چکڑ ہے نا، ایہہ بہت ہونا وا۔ علی آ جا، آ جا، آ جا، آ جا۔ چکڑ جیہڑا نا ایہہ پینا وا تے اوہی ہویا وا۔ آہ دیکھو ہن کم کرنا بس تھوڑا جیہا اوکھا ہو جاندا وا۔ ایمبر دی تھاں جیہڑی آ، ایہہ وی ساری جیہڑی ہے نا، ویکھو ایدھر بھر گئی آ پانی دے نال۔ ہوئے ایہہ رات نوں چھڈنا پتا نہیں کتھے ایمبر نوں۔ اوئے اوہ کنڈے وی، اوہ وی چکنے پینے سارے۔ آ ویکھو ذرا۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ ایہہ بارش رک گئی آ تے چاہ آ گئی آ۔ سیم نہا کے آیا مینوں لگدا۔ ہاں، ہور۔ مینہ چ نہاتا؟ نہیں، اندر نہا کے آیا۔ اچھا۔ لو جی، بسم اللہ۔ آہ ہن صحیح ہو گیا حساب کتاب جیہا۔ جیہڑے گاواں ہو گئیاں سکون چ۔ خوش باش ہیں۔ میرے یار کن چ پانی پا گیا۔ کدوں؟ جدوں گھوڑی لین گیا۔ چل کوئی نہیں، خیر ہے۔ ہائے ہائے۔ نکل آئی آ دھپ ہلکی ہلکی، سکون ہو گیا۔ بڑا سوہنا موسم آ۔ چکڑ جیہڑا نا ایہہ ہو جاوے نا کتے صحیح، فیر سواد آ جاوے۔ تے ایدھر کہندے ساڈی ایمبر رانی، ایمبر دھیان نال، دھیان نال، امی پرے ہوئے پتر۔ اوئے بسم اللہ، دھیان نال۔ لو جی ماشاءاللہ ایمبر آ گئی ہے ساڈی۔ ایمبر۔ بس، بس، بس۔ لو جی۔ ہاں ایمبر آنی ہے۔ اوہ اوتھے وی پانی بہت زیادہ ہویا اکٹھا، ایتھے نہیں بنھ سکدے تے اندر وی نہیں بنھ سکدے۔ کیوں چشتی؟ چشتی تے ڈاہ کے بہہ گیا منجا باہر سکون دے نال۔ تیرے سٹ وجی آ؟ یار داتری کل وجی پٹھے وڈھدے۔ ہائے۔ سارا اتوں وڈھیا گیا یار ہن۔ سیم ٹھیک آ نا؟ پراں کر یار، لت دبیندی ہے یار۔ او نہیں دبیندی تینوں لت۔ یار چوہدری اگے سجھ نکسیا تے میں تے اوہ واڑے جا ڈاہنا۔ ٹھیک آ ہن۔ سیم، کتھے بنھنی آ ہن؟ اوہ کہندے وی اندر۔ غریباں نے ایہہ اے سی لے لیا تے ہن لاؤن دی تھاں نہیں لبھدی پئی۔ جیویں فارچونر لے لئی ماڑے بندے نے تے پٹرول پاؤن دے پیسے نہیں ہیگے، اوہ حساب ساڈا بنیا، گھوڑی لے لئی، تھاں بنھن نوں ہے نہیں۔ ہیں، مینہ پے گیا تے ہن اسیں وقت نوں پھڑے آں۔ چلو کوئی نہیں۔ اے سی نہیں سی لینا نا، تاں کوٹھا بنا لینا جی۔ اوئے مینوں مہنے نہ مار، بنا لینا کوٹھا وی۔ اصل دے وچ نا، ہیں؟ ہیں؟ تہاڈی ایہہ شے سانجھی۔ آہو۔ تہاڈے اندر بنھ دے۔ تہاڈے اندر بنھ دینے آں۔ اصل دے وچ نا اسیں سارا کچھ کیتا ہویا وا، اٹاں وغیرہ لئیاں ہوئیاں وا۔ بس آہ اسیں چاہندے آں وی مہینہ ڈیڑھ ہور نکل جاوے، اس توں بعد مستری پراپر لا لئیے۔ ساڈا جیہڑا مستری اوہدا ٹھیکہ وجھا ہویا گانہہ، تے اوتھے پھسیا۔ اسیں کہندے چلو باقی سارے جیہڑے آ سسٹم وغیرہ سیٹ کر لئیے، فیر سٹارٹ کراں گے انشاءاللہ۔ ہیں؟ تے ایہنوں ہن میرا بھرا نوں، ایہنوں کتے بنھ دے ہن، ٹھیک آ۔ تے لو جی، موسم بڑا زیادہ سوہنا، انجوائے کر رہے آں۔ تسیں آپدے گھرے سوہنے بڑے پکوڑے کڈھ کے کھاؤ، موسم انجوائے کرو نال۔ لو جی، سیم صاحب چڑھ گیا ایمبر تے، کہندا موسم ٹھنڈا تے میں چڑھدا، ایہدا ایہہ پانی توں ڈر لاہ کے لیاؤنا۔ تے اوہ پانی ول نوں گئی نہیں۔ ہیں اوئے، گیا نہیں ہن پانی ول نوں۔ واپس لیا ایہنوں، پانی چ واڑ، پتہ لگے ایہنوں۔ کہندا میں ڈر لاہ کے لیاؤنا، مینوں لگدا ایہنوں ڈرا دینا ایمبر نے اج۔ ایدھر ابو تے جٹو پانی کڈھدے پئے سڑک دا پرے واہن نوں۔ چل، چل، چل۔ چل ایمبر۔ چل، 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 تور، ہاں، شاباش، تور۔ بسم اللہ، بسم اللہ، یا اللہ آسرا۔ تلک نہ جاوے، باقی ٹھیک آ نا؟ ٹھیک۔ نہیں، نہیں، ٹھیک اے۔ ترے گی کھب کھب کے تے ترو گی نا ذرا۔ صحیح اے۔ کوئی نہیں، بھجن دے ایہنوں ماڑا جیہا۔ چل ایمبر چل، شاباش، چل، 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 چل۔ کیہو جیہی بسوری لگن ڈئی آ توں؟ ہاں، ایویں مڈی جیہی لگی جاندی بھیڑی جیہی۔ چل، چل۔ آہو۔ ہاں، تیری ایسی دی تیسی۔ او گاڑی چھڈ۔ وے کھچدا کاہتوں آ؟ چھڈ ایہنوں کھلی۔ کھچ نہ، کھچ نہ، چھڈ دے۔ سیم نا چالو بڑا بھجاؤن توں گھوڑی نوں۔ قسمے۔ کی ہویا؟ کی ہویا؟ آپدی جان بڑی پیاری بھائی۔ اوہ تاں ٹھیک آ یار، اوہ ماڑا جیہا نا گھوڑی ہلدی۔ سیم صاحب ہنے نا۔ اے اوئے۔ ایمبر آ جا، آ جا۔ آ جا، آ جا، آ جا، آ جا۔ شاباش، آ جا میرا بچہ۔ ٹری آ، شاباش، آ جا، آ جا۔ بہت اچھے، بہت اچھے، آ جا۔ اوئے یار، کی کردا ایں؟ جسٹ موساں ٹپیا نا۔ آ جا، آ جا، لاڈے آ جا، بھجیا۔ آ جا میرے کولے، آ جا۔ آ جا، آ جا، آ جا۔ چھڈ ڈھلی، ویکھیں آؤندی میرے کولے۔ آ جا، ارے آ جا۔ ارے آ۔ ارے آ میرا بچہ، ارے آ۔ آ جا، آ جا میرے کولے، آ جا۔ آ جا۔ آ جا۔ بس۔ بس، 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 بس پتر، بس۔ بس میری جان، بس۔ آ گئی کہ نہیں؟ بس، ہاں، ہن ایہہ جیہڑے لالچ لبھے ہوئے نا، ایہہ تے آؤگی آوازاں تے اڑدی۔ ہاں، کی آ ہن میں نہیں۔ چل اودھر میں نہیں ہن۔ ہاں، چڑھ جا ایتھے۔ لو جی، ایدھر موٹر سائیکل ہون لگ پیا صاف۔ سیم نے خراب کیتا سی مینہ دے کرکے۔ کی؟ مینہ نے خراب کیتا سی۔ سیم صاحب۔ ٹھیک اے بھائی؟ بہت اچھی گل آ۔ لو جی، آپے صاف کری جاندا۔ ایدھر بےبے لگے پکاؤن کچھ، تے باقی ایدھر جیہڑا پکی جاندا سالن، تے نال جیہڑا کچن آ، واہ واہ واہ، کیا بات آ۔ سارا ہی میرا گل ہو گیا بارش دے نال۔ بھج کے میں کچھ لگی سی سی کے آٹے پاؤن، پر ٹائم ہی نہیں لگا ہیگا۔ مینہ آیا اکو واری آ۔ ہاں، مور کتے گیا، چونج کتے گئی۔ واہ۔ ہاں۔ تے لے، ایہدی چونج تے عین کھر گئی۔ ہے نا؟ ایہدی۔ ہاں، بنا چونج توں مور۔ خراب سارا ہو گیا۔ ہاں، تھلوں پلستر نکلیا، ایہہ وی نال دسو۔ اوہ اینی کو آ، کندھ آ کچی آ ساری۔ نہیں، مطلب ہیگی تے نا پکی آ ویسے تے اتے۔ اوتے گوہا مار کے پوچا ماریا سی تے اینی کو پکی آ بس آ، باقی ساری کچیاں ہی آ۔ نہیں، آہ کچیاں وا۔ ایہہ ویسے ہے آہ وی اٹاں دیاں کندھاں تے اتے مٹی کیتی ہوئی آ، آہ وی اٹاں دی کندھ آ۔ ہوئی آ تے ایہہ نہیں نکلی تے اوہ پوچا اوہ پتلی لائی سی مٹی اوہدے اتے، تاں کر کے ہو گیا ایہہ۔ چلو کوئی نہیں، آپاں کر لاں گے ہن اک دو دن تک۔ کر لاں گے، کوئی نہیں ایڈی۔ اک دو دن تک نا ایہنوں صحیح کر کے تے فیر دوبارہ ڈیزائن پاواں گے۔ ایہہ وکھرا ولاگ بناواں گے، ہے نا؟ تے چشتی لگا وا دھاراں کڈھن، تے جٹو کی کردا؟ میں سکوٹر دا جائزہ لینا۔ ہیں؟ جائزہ لینا۔ سکوٹر دا جائزہ لے رہیا وی صحیح صاف کر رہیا کہ نہیں۔ تے باقی میں وی بدل لیا کپڑے، پنک شرٹ پائی آ پہلی واری۔ رنگ کڑیاں جیہے والا وا، پر گرمی دے وچ ایداں دا رنگ پا لو تاں تھوڑا جیہا صحیح لگدا وا۔ چلو وی ٹھنڈا، مٹھا مٹھا جیہا رنگ۔ تے باقی ولاگ اج دا کردے آں آپاں ایتھے ای اینڈ تے ملدے آں صبح نویں ولاگ دے وچ۔ اج دا ولاگ امید کردا تہانوں بڑا ودھیا لگیا ہوؤگا، تاں تسیں انجوائے کیتا ہونا اج دے ولاگ نوں۔ جے ودھیا لگا، چینل سبسکرائب لازمی کر لیو، کمنٹاں راہیں لازمی دسیا کرو یار۔ تے ملدے آں صبح نویں ولاگ چ۔ دیو اجازتاں، رب راکھا۔